السلام علیکم جی۔ کی حال چال آ جی دوستو؟ اسیں مربعے آئے ہوئے سی جی صبح دے، نرمے نوں کوئی ریجر وغیرہ مارنے سی، کوئی سپرے وغیرہ کرنی سی تے باقی میں کہیا دوستاں نال شیئر کردے آں، تہانوں دکھاؤندے آں کہ کی کنڈیشن آ نرمے دی، کپاہواں دی موجودہ صورتحال۔ تے مربعے اسیں کھڑے سی تے بدل وی کافی ہوئے کھڑے آ تے بارش وی آ رہی سی، ہلکی ہلکی بارش نا، کنیاں ہلکیاں ہلکیاں۔ تے تہانوں دکھاؤندے آں کپاہ دی صورتحال کہ کپاہ دی فصل کداں دی اے ایس ٹائم موجودہ کھڑی۔ ایہہ چیک کر لو جی کپاہواں۔ کپاہواں ماشاءاللہ حال دی گھڑی تے ہے جی بالکل ٹھیک ماشاءاللہ۔ آہ پھل وغیرہ وی دیکھ لو، ٹینڈے وی ماشاءاللہ سوہنے بنے کھڑے آ۔ ایہہ ریجر ماری جاندے سی جی، کیونکہ نا کپاہواں دے وچ گند بڑا سی بارشاں توں بعد۔ تے آہ بل بوٹے لمے پئے آ۔ آہ دیکھ لو، کپاہواں وچ گند زیادہ سی۔ ایہہ ہن واہ داں گے نا کپاہواں نوں اک دفعہ، تے فیر جیہڑا وچ ایہدے گند وغیرہ سی، گھاہ گھوہ، اوہ سک جائے گا۔ تے کپاہواں نوں جیہڑی کھاد وغیرہ جیہڑی پینی آ، اوہ فیر کپاہ دے پودے نوں وی لگے گی۔ باقی پھل وغیرہ the condition دیکھ لو جی ماشاءاللہ۔ ٹینڈے ماشاءاللہ جیہڑے لگے آ، ماشاءاللہ چنگے موٹے آ۔ باقی پھل گڈی وی ٹھیک آ۔ باقی اللہ تعالیٰ جی کساناں دی مدد فرماوے، کیونکہ ایس ٹائم جیہڑا نا موسم وی بہت خراب آ، ہر دن دا ہن بارش دا دسیا کہ بارشاں ہو رہیاں۔ بیماری شماری وی بالکل کوئی نہیں، ہالے سبز تیلے دا کوئی کوئی دانا پھردا وا تے اوہ سپرے انشاءاللہ ہو جائے گی۔ ایہہ تسیں دیکھو نا، سبز تیلا ایہہ بیٹھا اے۔ تے حال دی گھڑی تے کپاہواں ہے جی ماشاءاللہ سوہنی آ۔ کمنٹ وچ لازمی دسیو دوستو کہ ساڈی کپاہ دی فصل کداں دی آ۔ فورٹ عباس the area جی ساڈا۔ آہ دیکھ لو نا، ایہہ ٹینڈا تہانوں میں دکھاؤنا گلیا ہویا، ایہہ ٹینڈا ضائع ہو گیا وا۔ تہانوں میں توڑ کے، ایہہ بارشاں دی وجہ توں، زیادہ ہون دی وجہ توں ایہہ ٹینڈے ایس طرح نا سیاہ ہو گئے، گل گئے۔ باقی دیکھ لو جی ماشاءاللہ فصل سوہنی آ۔ اللہ تعالیٰ زمینداراں نوں روزی دوے جی، تے اس حکومت نوں وی کوئی ہدایت دوے کہ فصلاں دے ریٹ بن جان۔ کپاہواں دے ریٹ جیہڑے آ اوہ کم ہو گئے اور خرچے زیادہ ہو گئے، کیونکہ ڈیزل وی بہت مہنگا وا، کھاداں، سپریاں تے کپاہ دی فصل دے اُتے خرچہ وی جیہڑا وا اوہ بہت زیادہ ہوندا وا۔ کپاہ دی فصل جی معشوق طرح ہی اے، ایہنوں ٹائم دینا پیندا، ایہنوں بہت سانبھنا پیندا۔ آہ دیکھ لو جی، پھل شل ماشاءاللہ دیکھ لو، ایہہ ٹینڈے وغیرہ ویکھ لو۔ تے ایہدے نال ہی اسیں تہاڈے کول چاہندے آں جی اجازت۔ تے جیہڑے ویر بھرا ساڈے چینل تے نویں آ، ساڈی ہن ریکویسٹ آ، ساڈے چینل نوں سبسکرائب کرو تے ویڈیو نوں لائک we کریا کرو۔ تہانوں مزید اس طرح دیاں ویڈیو زمینداری دے متعلق، ٹریکٹر مشینری دے متعلق تہانوں ویڈیو ساڈے چینل توں ملدی رہے گی۔ تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔